لله رب العالمين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين أما بعد فأعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا خاتم النبيين وسلم عليك وعلى آلك وصحابك يا رحمة للعالمین. ایک نام مصطفیٰ کا ہے نام خدا کے بعد، اور جس قدر بھی نام ہے مصطفیٰ کے بعد، دنیا میں احترام کے قابل ہیں جتنے لوگ، ہم سب کو مانتے ہیں مگر مصطفیٰ کے بعد. سکون قلب ملا، لذت حیات ملی، در رسول ملا تو ساری کائنات ملی. منزل ملی، مراد ملی، مدعا ملا، مل جائیں اگر حضور تو سمجھیں خدا ملا. لا محدود حمد و ثنا اس رب کریم قدیم قدیر دی جڑا ساری کائنات دا خالق تے مالک ہے، اور اپنی ذات اور صفات دے اندر وحدہ لا شریک ہے، یکتا ہے، مرضی دا مالک ہے. اللہ رب العزت دا کوئی شریک کا نہیں، رب لم یزل دے کوئی مد و مقابل کا نہیں، اللہ تبارک و تعالی دا کوئی ہمسر کا نہیں. اس دے بعد کروڑا درود و سلام حضور مدنی کریم رؤوف الرحیم علیہ تحیت و تسلیم دی ذات والا صفات تے جس پیارے محبوب دے صدقے یہ ساری کائنات وسدی تے بچدی پئی ہے. حمد و صلات دے بعد پیارے دوستو مکرم بزرگوں، وقت مختصر ہے، صرف حاضری لمن مقصود ہا. ایمان والے اللہ رب العزت نے اپنی رحمت والی کتاب سونے قرآن کریم دے اندر ارشاد فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَى. اللہ فرمیندے قسم ہے ان ستارے دی، رب ذوالجلال فرمیندے مینوں قسم ہے حضرت محمد مصطفیٰ پیارے دی. وَالنَّجْمِ إِذَا هَوَى، حضور دی بلندی دے اتے منگن دی قسم رب ذوالجلال قرآن پاک دے اندر پیا اٹھے دے، وال واپس بلند دی قسم بھی رب ذوالجلال قرآن پاک دے اندر پیا اٹھے دے.
اللہ اللہ ایمان والے حضور علیہ الصلوۃ والسلام دے غلامو ساڈا عقیدہ ہے آکو ساری کائنات ایک پاسے ہو ونے حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت تے شان دی برابری نہیں کر سکدی 1,24,000 پیغمبر دا سر دی چوٹی تو لا کے پیراں دیاں تلیاں تک 1,24,000 پیغمبر دا کمال ایک پاسے حضرت آمنہ دے لال دے زلف دا ایک بال ایک پاسے ایمان والے میرا نبی چلدا ہے تے رب لمز گل پیارے دوستو اللہ دا پاک قرآن اعلان کریندا ہے حضور چلدن اللہ فرمیندے وانت حلم بہذا البلد نبی چل دے رب قرآن دا آیات نازل فرمیندے میرا نبی بلیندے اللہ فرمیندے میرا نبی بلیندے اللہ فرمیندے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی نبی بلیں دے اللہ قرآن جا آیات نازل کریں دے نبی نوافل پڑھ دے اللہ قرآن جا آیات نازل فرمیں دے اللہ فرمیں دے پیارے دوستو مکرم بزرگو اللہ فرمیں دے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ میرا نبی شیشہ دے دے اللہ قرآن جا آیات نازل فرمیں دے اللہ فرمیں دے والضحیٰ میرا نبی کنکھی دے دے اللہ قرآن دا آیات نازل فرمیں دے اللہ فرمیں دے واللیل اذا سجا پیارے دوستو مکرم بزرگو اندازہ لو نبی کنکھی دے دے اللہ قرآن دا آیات نازل کریں دے آکو بے ادب 15ویں صدی دا بدبخت کوئی کنکھی دے دے جمعہ نازل تھی جن نبی کنکھی دے دے اللہ دے قرآن دا آیات نازل تھی جن رینگتا ہے فرش پر سر عرش ہے ان کی گزر اب سوچ کچھ انصاف کر تو بھی بشر وہ بھی بشر پیارے دوستو مکرم بزرگو حضور علیہ الصلوۃ والسلام دے غلامو شمع رسالت دے پروانے ہو 27 رجب دی رات ہے اللہ فرمائے جبرائیل عرض کریں گے لبیک یا رب جلیل فرمایا جبرائیل بن پیا جنت دے اندر 40,000 نور دا براق ہے ایک براق میرے حبیب دی سواری واسطے گھنون پیارے دوستو حضرت سیدنا جبرائیل علیہ السلام پہنچن بے دن سارے دے سارے براق حشاش و بشاش نظر آندے پن خوش و خرم نظر آندے پن لیکن ایک براق کی ہو جائے میرا حضور دی محبت وجہ روندہ کھڑے نبی پاک دی محبت وجہ نیر بہندہ کھڑے پیارے دوستو حضرت جبرائیل علیہ السلام فرمیندر میرے دل دے وچ بڑا رحم آ گئے جو اللہ رب العزت این براق کو اپنے محبوب دی سواری واسطے سلیکٹ کرے ہاں ایمان والے ہو پیارے دوستو مکرم بزرگو اللہ جبریل علیہ السلام عرض کرنن مولا ایک براق ہے جہاں رو رو کے نڈھال تھی گئے لاگر تھی گئے تیرے محبوب دی محبت جروندہ پہ یا اللہ تیرے حبیب دی سواری واسطے کیرہا براق گھن منا آواز آئی اے جبریلا ہن ایو فرمان ہے آندا اور میرے نبی لئی او براق تو لے جا جڑا نکرے نیر مہاندا ایمان والے جڑا براق حضور دی محبت جروندہ کھڑے آکو براق دا رومن اللہ دی بارگاہ وچ پسند آ گئے میرا سجن تیری کنک دی فصل نہ بنے تو روندی میرا سجن تیری کپاہ دی فصل نہ بنے تو روندی کئی میرے تو بچے دی محبت وچ روندی کئی میرے تو رزق دی محبت وچ روندی کئی میرے تیرا جانی مالی نقصان تھی بندے روندی لیکن حق بندے کدی نبی پاک دی محبت وچ بھی نیر وہا چھوڑے کر دعا فرماؤ اللہ رب العزت حضور دی محبت وچ نیر وہامن دی توفیق عطا فرماوے آکو جے دی آنکھ کنوں ہنج عشق مصطفیٰ دے اندر لڑ پوندی ہے اللہ رب العزت ان کو جنت الفردوس دا حقدار بنا دے
دعا کرو اللہ تعالی حضور دی عظمت منن دی توفیق عطا فرماوے، حضور دی شریعت منن دی توفیق عطا فرماوے۔ میرا جانی جے رب دا خوف ہے، گردن اکڑا کے خوش نہ تھیا کر، غریبیں تے ظلم وسا کے خوش نہ تھیا کر، یتیمیں دا مال مرا کے خوش نہ تھیا کر، ہمسائیں دی عزت لہا کے خوش نہ تھیا کر، بالغ دھیاں گھر ملا کے خوش نہ تھیا کر، بے غیرتی دے انڈے سجا کے خوش نہ تھیا کر، تاش دا منڈا لا کے خوش نہ تھیا کر، سود دا پیسہ کھا کے خوش نہ تھیا کر، رشوت دا مال برتا کے خوش نہ تھیا کر، اما دے چوندے وچ ہاتھ پھڑا کے خوش نہ تھیا کر، بابے دے سر تو پٹکی لہا کے خوش نہ تھیا کر، نماز پنج گانا چکا کے خوش نہ تھیا کر، نکاح دے اوپر نکاح کرا کے خوش نہ تھیا کر، دھی نیانی دا حق کھا کے خوش نہ تھیا کر، دھی بہن دی تنسیخ یا طلاق کروا کے خوش نہ تھیا کر، غریبیں دا بننا بن کے انہوں دا رقبہ اپنی زمین دے وچ ملا کے خوش نہ تھیا کر، اللہ دے قرآن کو لجوا کے خوش نہ تھیا کر۔ میں دولت فکر پہ دیندا تارا سجن یا رب دا قرآن پڑھ کے خوش تھیا کر یا میلاد النبی دا جلسہ کر کے خوش تھیا کر۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔